چھڈ دیو ماں، ایویں تاں کر دیو، زیادتی کر دیو، ویکھو نا۔ الحمدللہ جی، پھل جیہڑا نا تیار کر لیا تے ہن بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی، سامان جیہڑا نا کمرے چوں باہر کڈھ لیا تے ہن جیہڑے نا لپائی کرنا سٹارٹ کراں گے تے گوہا جیہڑا صرف پھیرنا وا تاکہ جیہڑا کلر وغیرہ نا اوہ ختم ہو۔ منجی دے وچ تسی مٹی دیکھ رہے ہونے کنی اڈدی پئی ہے، مٹی تے ریت جیہڑی ہے نا۔ راتی ہنیری بہت چلی ہے نا، تے ساریاں منجیاں جیہڑیاں بھریاں پئیاں سیگیاں تے ہن باقی چھنڈ لئیاں، صرف ایہہ رہ گئی سی۔ پر الحمدللہ جی، کمرے چ، کچن چ تے ادھرلا حصہ جیہڑا نا لپائی ہو گیا وا، تے ہن صرف ادھرلا حصہ رہ گیا وا، تے ایہہ حصہ جیہڑا نا لپائی کر کے فیر گھر جیہڑا نا، گھر سوہنا ہو جانا اور دھوڑ مٹی توں جان چھٹ جانی۔ ہن جی کھانا کھانے آں، کھانا کھان توں بعد جیہڑا نا فیر باقی لپائی جیہڑی رہندی اوہ انشاءاللہ کمپلیٹ کر دینا۔ آ ویکھ ماں دا رولا، ماں دی رولا سن رہی۔ امی، آ ویکھ لو، کنا روکیا ماں تسی۔ ہے کوئی گل کرن والی ماں؟ سارا چولہا ہی توڑ دتا پھڑ کے تسی، روکن دے باوجود وی۔ چھڈ دے، چھڈ دے، باقی میں کرنا، چھڈ دے، چھڈ دے۔ چھڈ دیو ماں، ایویں تہانوں منع کیتا سی، تسی آپدی مرضی کردے ہو، زیادتی کردے ہو۔ ویکھو نا، اتنے صفائی نال گوہا لگیا پیا، تسی پھڑ کے سارا بیڑا۔ صفائی ہو جاسی، گوہا ہی لگ جاسی۔ چھڈ دیو، ادھر آ جاؤ۔ چھڈ دیو، چھڈ دیو۔ ہن چھڈ دیو، کہہ رہیا۔ پر اوہ وی کہ نہیں، اللہ خان۔ آئی گئی ٹائم۔ شکر الحمدللہ جی، گھر دا جیہڑا سارا کم نا، لپائی وغیرہ ساری ہو گئی ہے تے ہن صرف آہ کھلارا جیہڑا پیا نا، ایہہ سمیٹن والا وا، کیونکہ کل جیہڑی ہنیری آئی نا، ہنیری نے سارے ان مچا دتا تے ہن دھدل مٹی ہوئی پئی ہے تے ہن ڈسٹنگ کرن والی رہ گئی۔ تے باقی تہانوں دکھانے آں جیہڑے چولہے بنائے سی نا، چولہے بنائے سی اماں جی نے آپ، تے کہندے سی کہ میں ایہناں نوں ڈھان لگی نا تے کچھ ہوندا وا، تے اک دم اسی روٹی کھاندے پئے تے اک دم آ کے کہی مارنی شروع کر دتی، سارے توڑ دتا۔ تے ہن ایہدے اتے لپائی جیہڑی ہے نا کر دتی ہے ایداں دی بھاری بھاری کر کے، تے ہن ایہہ خشک ہو جاؤگی نا، تے فیر ایتھے جیہڑا نا اپنا سوچیا وا کہ سٹینڈ رکھاں گے۔ تے ایہہ جیہڑی مٹی ویکھو کنی ہنیری دے نال۔ تے ہن جیہڑی ہے نا دوسری انگیٹھی، ایہنوں وی دیکھن دے آں کہ کپڑے نال صاف کر کے، اگر صاف ہو گئی ٹھیک ہے، ورنہ ایہنوں وی دھو داں گے۔ دھو سوار کے نا ساریاں چیزاں دوبارہ توں، تے فیر ایتھے رکھاں گے، جوڑاں گے، فیر سوہنی لگے گی۔ ایہہ مٹی لے جائے گی ایویں؟ ایہنوں چک کے دھو لا، میں تاں کہنا۔ دھو لا چک کے، مٹی جمی پئی ہے۔ ہنیری چلی نا تے پانی پونی والا برتن سی۔ واش تسی کرنی ہے۔ میں کرنی واش؟ اچھا، مشورہ وی دیوو تے مشورے تے عمل وی خود آپ کرو۔ بہت اچھی گل ہوندی ہے، ایداں صحیح ہے۔ شاباش، شاباش، شاور چک لیا، شاور نال پانی چھڑک تے فیر کپڑا مار۔ کیوں امی؟ ایویں ہی ہے نا؟ Very good. کنا سوہنا کم کر رہی ہے۔ لکڑی اتے چھڑک، دیوار تے نہ چھڑک، فیر مٹی اتے آنی ہے۔ ہن کپڑا مار دے، بس صاف ہو جائے گا۔ یقین کر جے ہن شیشے طرح چمک رہیا ہے۔ بڑا صاف ستھرا کر دتا۔ میرا آئیڈیا ہے۔ کرسیاں ساریاں ادھر رکھ دتیاں؟ ہاں جی۔ تے فیر ادھر میز کتھے رکھنا تے کپڑے سین، سلائی کرن مشین کتھے رکھنی ہے؟ سارا کجھ تاں کرسیاں اتے رکھ دتا۔ میں سوچ رہیا سی بھئی کرسیاں ایتھے رکھ دئیے کچن دے وچ اک سائیڈ تے۔ ایتھے پتہ کی کریے، اوہ ٹیبل جیہڑا جھاڑ کے، چھنڈ کے، صاف ستھرا کر کے ایتھے رکھ لئیے۔ اوہدے اتے جیہڑیاں پھٹیاں دوسریاں پئیاں، اوہ ویسے اوہدے اتے رکھ کے تے اتے کپڑا پا دینے، کوئی چیز پا دینے، تھلے سامان آ جائے۔ اوہ پتہ کی ہے، اوہدے اتے پیسے آندے آ نا، تے فیر اوہدے اتے اک لاواں گے شیٹ۔ میں بازاروں پتہ کیتا سی، 3000 روپے، 3500 روپے دی ہے، سارا کجھ پا کے۔ اوہ شیٹ لاواں گے کٹائی کروا کے، فیر ایتھے ٹیبل رکھاں گے، فیر سوہنا وی لگو۔ ہن ایویں ایتھے اوہ خالی ڈھانچہ جیہا پیا رہے گا تے چنگا ہی نہیں لگنا۔ ایہدے تے فیر مشین رکھ دے اس کرسی تے۔ ایہہ دھیان نال، گلی تھاں نہ پٹی جاوے۔ ایس سائیڈ نوں وی ایہہ نیواں، ایس سائیڈ نوں وی نیواں تے درمیان چوں جگہ اچی ہے نا، ایہدا بیلنس نہیں ٹھیک ہو رہیا۔ ایہدے تھلے ٹائل دی اٹ لیا کے رکھ دی ہے۔ دو ادھر رکھ دی، دو ادھر رکھ دی۔ تے درمیان وچ اوہ باہروں ماربل دے ٹوٹے چک کے رکھ دینے آ تھلے، ہیں۔ درمیان وچ چھوٹے چھوٹے، اوہ بریک ہون گے۔ آہ جوڑیا نہیں سی؟ نہیں، ایہہ جوڑیا نہیں سی، ایویں ہی رکھیا سی۔ لے جی، اک ٹوٹا آہ ہو گیا۔ مقدس، ہیلو، ایہدی آ رسی کھول، ایہدے نال اک ٹوٹا ہور لے آؤنا میں۔ اک آہ وی مل گیا۔ چل، ایہہ اودھرلی سائیڈ تھلے رکھیے۔ آ جا۔ چکی تاں چھڈ۔ لو جی، الحمدللہ، جیہڑا ٹیبل the frame سی، اوہ تے اسی رکھ لیا اندر کچن دے وچ، تے نال ہی نا ہن پتھریاں لگا رہے آں تاکہ مضبوطی دے نال نا ٹیبل رہے گا تے ہلے گا نہیں۔ چل، صحیح۔ میں کہیا کمال دا ہو گیا، زبردست ہو گیا۔ ہلے گا نہیں، ہیں؟ اک پتھری اسی اودھر لگا تی، اک ایدھر لگا تی، دو لگا دتی۔ ایہدی وجہ توں دیکھو ہن ٹیبل نوں ہلائیے وی نا تے دیکھو ہلدا نہیں ہیگا، میں مضبوطی نال لگ گیا۔ الحمدللہ جی، ہن اسی اپر جیہڑی نا ایہہ پھٹی رکھ لئی اے تے ایہہ پھٹی ہیگی بڑی، ناپ کر کے تے ہن نا اس توں کٹ لانا شروع کر دتا وا۔ فیر ایہناں دے وچ جیہڑی پھٹی رکھاں گے، اتے ایہناں دے بالٹی رکھاں گے۔ پہلے سوچیا سی پھٹی اتے رکھنی اے، پر نہیں، ہن نیچے رکھاں گے۔ ہتھ بچا کے۔ برابر۔ نہیں، ایہدے چوڑس ہی صحیح سی۔ ایداں۔ اک دوسری ہور اک پھٹی رکھ کے نا تے فیر سپورٹ مل جائے گی، اوہدے اپر پھٹیاں رکھ دئیے۔ ایتھے شیٹ لاواں گے۔ ہن ایہدے اپر نا اسی فی الحال جیہڑا نا ایداں دیاں پھٹیاں جیہڑیاں ایہہ رکھ دینے آں تے فیر ایہدے اپر جدوں شیٹ لگاواں گے نا تے فیر ہور مزید خوبصورت ہو جائے گا۔ اور انشاءاللہ جو وی کچھ وی کراں گے نا اپنے بھین بھائیاں نال انشاءاللہ شیئر کراں گے تے دیکھیو ٹیبل خوبصورت بنا داں گے۔ ہاں جی۔ مزدور کا گھر ہے یہ۔ بالکل، جیہڑا کم کرنا خود کرنا۔ لو جی، ایہہ جیہڑی پھٹی ٹٹی سی نا، ایہنوں اسی گوند دے نال تے جوڑ دتا وا، تے پر ایہہ کہ مضبوطی، اینی زیادہ مضبوطی نہیں ہیگی تے وی کچا پکا کم ہی آ۔ تے ہن اسی سوچیا کہ ایہدے تے نا پتھریاں پئیاں ساڈے کول لکڑی دیاں، اوہ ایداں کر کے نا ایداں لگا کے ایہدے اپر کل لگا داں گے تاکہ ایہہ جیہڑی چیز اے نا مضبوطی نال ہو جائے گی، سپورٹ مل جائے گی ایہنوں۔ الحمدللہ جی، پھٹا تے اسی تیار کر لیا، پر جیہڑیاں پھٹیاں نیں ایہہ اسی جوڑیاں نہیں ہیگیاں، فی الحال ایداں ہی عارضی طور رکھیاں، اتے سامان سمون رکھ لینے آں۔ فیر ایہناں پھٹیاں نوں اسی جیہڑا نا ایس جگہ تے رکھاں گے تے ایتھے نیچے سامان رکھن واسطے، تے اپر جیہڑی نا اسی شیٹ پسند کر کے آئے آں، انشاءاللہ ایہدے اتے اوہ پھٹا لیا کے نا تے رکھ داں گے شیٹ جیہڑی، تے فیر اک خوبصورت وی بہت آ، اوہ بہت پیاری آ، اور اپر چیزاں جو رکھیاں ہونگیاں نا ہور وی زیادہ سوہنی لگے گی۔ لو جی، ماشاءاللہ جی، گھر دے وچ گھر واسطے لگان لئی نا میں پھل بنا رہی آں تے ماشاءاللہ پھل جیہڑا نا بس اینا کو تھوڑا جیہا ہو گیا وا، ایہہ مکمل کرن والا رہندا تے انشاءاللہ کراں گے۔ تے ہن پیپر the S use کراں گے تے جداں وی بناواں گے نا انشاءاللہ اوہ وی باقی تہاڈے نال شیئر کراں گے، کیونکہ ایہہ چیز میں تیار کر لئی، تہانوں دکھائی تے ہن آہ چیز دوبارہ بنانی اے نا، اوہ میں تہاڈے نال شیئر کردی آں۔ نال نیچے لڑی وی لگائی اے موتیاں دی۔ جس طریقے نال اسی شیشہ تیار کر کے لگایا سی نا دیوار تے، اسے طریقے نال ہن اسی ایہہ پھل بنا کے نا تے دیوار تے لگاواں گے۔ دیوار وی خوبصورت لگے گی، گھر وی سوہنا لگے گا۔ لو جی، ماشاءاللہ جی، ہن دیکھو پھل جیہڑا بنایا سی کداں دا لگ رہیا اے، نال لڑی وی لگائی اے۔ ایہدی جیہڑی نا بیک سائیڈ اے اور بنائی ہوئی اے تنی، تاکہ نا ایداں کر کے کل دے وچ لگا کے تے دیوار تے لگا داں گے۔ الحمدللہ جی، پھل جیہڑا نا تیار کر لیا تے ہن ایہنوں دیوار دے اپر لگانے آں تے تسی دسنا کداں دا تیار کیتا وا۔ ایہہ جی ماشاءاللہ ساڈی چھوٹی جیہی دکان اے تے فیر نا ایہدے نال اسی اپنے کمرے نوں نا سجاواں گے، کیونکہ کمرہ بالکل سادہ جیہا وا۔ تے میں نا روز کچھ نہ کچھ نا چیز بنایا کروں گی اپنی دیوار تے نا، کمرے نوں جیہڑا نا سجا دینا اے، سوہنا کر دینا۔ پیپر جیہڑے میں لئے ہوئے، ایہناں دے نال ای میں پھل بنانے۔ اج دے ولاگ دا اسی ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ اگر تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔